او مسلیاں دے پتر کدی سید نہیں تھی دے کسائیاں دے پتر کدی سید نہیں تھی دے او موچیاں دے پتر کدی سید نہیں تھی دے تے پاویں 100 پیو وٹائیے شریف ہوندا ہے دو ٹکے دے لعنتی ذاکراں کافراں دیاں بھونکیاں دیاں تقریراں سن کے دیکھو جی حسین شہید ہو گئے صحابہ کدھر تھے صحابہ کدھر تھے حسین شہید ہو گئے میں کیا جے یہ گل ہے تے میں پوچھاں گا علی کدھر سن عثمان شہید ہو گئے اے دا جواب صرف سنی دے گا سنی دے گا شہادت حسین تے کوئی اعتراض صحابہ تے نہیں شہادت عثمان تے کوئی اعتراض مولا علی تے نہیں میاں جی پھر کی ہے میں کیا ادھر حسین دا بھی وعدہ ایتھے عثمان دا بھی وعدہ یار یارہ نال کیچو ہے وعدے پہ پورے کر دینے کتا کدی صحابہ نو پہ جاندہ ہے کدی کتا مولا علی نو پہ جاندہ ہے مولا علی نے اپنے قاتلی نے عثمان پہ لعنت فرمائی ہے اور سنی آخدہ ہے علی قاتل نہیں علی عثمان با عاشق ہے پتر نہیں کھلا رہے پتہ نہیں باغی نے انہوں کو کوئی بھئی دے شہید نہیں کر سکتے بھئی جڑے آئی قتل دے ارادے نہ لے لان تھی جدوں امام حسن حسین مجھے مولا علی کھلا رہے ہیں کیا بات ہے اے بغض عثمان سی تے تاں کھلا رہا سی اے عشق عثمان سی عثمان پاک کو کئی باری اجازت منگی گئی پڑھنا ہوا شاہ جی پڑھنا میں عرض کرنا انہیں نہیں تسی اوریجنل ہو شاہ جی سید سچے ہون اوریجنل ہی ہوندے ہیں عقیدے سچے ہون عزیزے ہمیں بس تواڈے صدقے سادات دے صدقے پہ موجہ مارنے ہیں بس سچے سنی سید ہون وہ میں ایک شیر پڑھنا ہونا ہوں دے وچ راتی میں تھوڑا جا اضافہ کیتا ہے وہ بابا باہو آندہ ہے نال کوئی سنگی سنگ نہ کریے کل نو لاج نہ لائیے تربوز نہیں دے اے پھاویں توڑ مکے لے جائیے تے مسلیاں دے پتر او مسلیاں دے پتر کدی سید نہیں تھی دے کسائیاں دے پتر کدی سید نہیں تھی دے او موچیاں دے پتر کدی سید نہیں تھی دے تے پاویں 100 پیو وٹائیے
او مسلیاں دے پتر کسائیاں دے پتر موچیاں دے پتر کدی سید نتیندے تے بھاویں 100 پیوں وٹائیے سپاں دے پتر کدی متر نہیں تھیندے تے بھاویں چلیاں دھوندے تے آئیے کاڑے کھو کدی میٹھے نہیں تھیندے یا حضرت باغو بھاویں سہ منا سچا سید ہوئے ساڑھا لکھاں سلام انہی سید ہوئے اسی دے قدمہ دی طول نو اکھاں دا سرما بنائیے میں تو انہوں اگے آکھیا سی کٹیا حضرت آلے نہیں سید آوے آواز نہ لانی پاوے آواز نہ اندہ لانی پاوے جو کچھ ہے سید صاحب نو پیش کر دیا کر اے آلہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت کشتہ عشق مصطفیٰ فارق حق و باطل امام الہدا فارق حق و باطل امام الہدا تیز مسلول شدت پہ لاکھوں سلام وہ عمر جس کے آداب شیدہ سکر اور جہنم دیو کتیوں واڈا عمر نال جوڑی کوئی نہیں میں تے جنہ دین پڑھیا ہے جنہ میں اساتذہ دے جوڑے چم کے کتاباں پڑھیاں نے میں ایوں پڑھیا ہے عمر دی کافر نال پڑھی کدی نہیں تے مومن دی عمر نال بگڑی کدی نہیں کافر نال عمر دی بنی نہیں تے کافر دی عمر نال بنی نہیں تے مومن دی نہ عمر نال بگڑی ہے نہ عمر دی مومن نال بگڑی ہر شے نکل گئی اے سن ذرا حدیث پاک سن عمر جدوں کلمہ پڑھیا ہے حضور دے غلام بڑے میں میرے آقا نے عمر دے سینے سے سانو یاد سینہ علی دا سی ہاتھ نبی دا سی سونے میں جبان انہیں فیصلہ کرانگا سینہ علی دا سی ہاتھ نبی دا سی سانو یاد علی فرمایا اس تو بعد کسے فیصلے وچ مینوں شک کدی نہیں ہویا تو سانو وہ بھی یاد ہے سانو یہ بھی یاد ہے ادھر علی دا سینہ ہے ہاتھ مصطفیٰ دا ہے ادھر عمر دا سینہ ہے ہاتھ مصطفیٰ دا انج بیان کرو مرو ہاں تانوں کون ڈکدا